یوٹیوبر ضرب موت، فیس بکر ضرب موت، ٹک ٹاکر ضرب موت۔ اے پرند، اے چرند، اے درخت سب کوڑے، اے دنیا سب کوڑے۔ جیڑا آئے کل نفس ذائقۃ الموت، ہر جان جڑی اتھاں پیدا تھئیے، چاہے چرندے پرندے درخت حجر شجر دنیا دے وچ جیڑی شے جمی ہے، حتیٰ کہ اے جڑی بوٹی جڑی گنے جمی این بھی مرنا ہے، ای کو موت ہے، پتہ ہے ہر بندے کو۔ لیکن نخرے تے دعوے سالاں سالاں دے، 20 ایکڑ ضرب موت، 40 ایکڑ ضرب موت، 100 ایکڑ ضرب موت، یوٹیوبر ضرب موت، فیس بکر ضرب موت، ٹک ٹاکر ضرب موت۔ بہت بڑے بڑے ٹک ٹاکر یوٹیوبر انبیاء اولیاء چلے گا نہیں دنیا دیتے، نہیں رہے۔ مطلب کیوں نہیں رہے؟ اندے نال ضرب جڑی ہے، ضرب لگی پہ ہی موت دی۔ اساں نہیں سوچا موت دا، نہیں سوچا تو صرف موت دا نہیں سوچا، سب کو نہیں پتہ اساں مرنا جو کوئی نہیں ذہن وچ آوے تاں ہر گال ہر کام دے وچ ذہن خیال ہوندے فلانا کام کرنا ہے، صرف نہیں خیال تا موت دا نہیں خیال۔ ہر بندہ اپنے چکراں وچ لگ وگ وجدا پائے گجدا پائے، لیکن جتنا ہے 10 بنگلے ضرب موت، 10 گاڑیاں ضرب موت، دنیا دے وچ جتنی آرائش و ستائش ہے وات اندے نال ضرب مرے سو موت ہو سی۔ حجر شجر چرند پرند دنیا دی تو آکھے میں جید دا وڈا دنیا دے اوتے وزیر اعظم، وزیر اعلیٰ،